فیر روئی جا رہی اے۔ رو رہی اے۔ ہیں، زور بہت لاندی اے، مینوں تے نئیں سمجھ آندی۔ امی وی ماشاءاللہ جیہڑے نا اوہ وی رمضان دی تیاری کر رہے، کیونکہ امی جی نہا نو رہے نیں کہ ماشاءاللہ کہندے کہ جی سویرے جیہڑا نا میں روزہ رکھنا۔ تے مقدس، توں روزہ رکھنا کہ نئیں رکھنا؟ پچھلی واری تے نا تسی میرے تن روزے چھڈوا دتے سی تے ایتکی جیہڑا میں کوئی روزہ نئیں چھڈنا، میں سارے روزے رکھنے۔ اوئے اللہ دی بندی اے، چھوٹی جیہی بچی اے، دودھ دینا اوہنوں، توں فیر کی روزے رکھیں گی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردے میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی اسی اپنے پیارے جیہے کمرے دے وچ، نئے کمرے چ اور نئے فرش دے اپر، ٹھنڈے ٹھنڈے فرش دے اپر کھڑ کے تے اج ای ولاگ سٹارٹ کیتا وا تے اپنے کے جنت گل دے نال کیتا وا۔ تے ساڈی جنت گل نا تہانوں کچھ کہنا چاہندی اے، ہے نا جنت گل؟ جنت گل دی طرفوں جی اور ساڈے ساری فیملی دی طرفوں دلی رمضان شریف مبارک۔ تے اللہ پاک سب نوں رمضان شریف دے روزے جیہڑے رکھنے نصیب کرے، آمین۔ اللہ پاک سب دیاں دعاواں، عبادتاں اللہ پاک قبول کرے، آمین۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، اج رات پہلا روزہ رکھیا جانا وا۔ ہاں جی۔ تے میں کہیا جنت گل کہہ رہی اے رمضان اوہو، ماشاءاللہ، ہتھ ہلا کے جی جنت گل سلام دعا کر رہی اے۔ اور جنت گل رمضان مبارک، رمضان دی مبارک دے رہی اے جی ساڈی جنت گل۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے بڑی خوشی دا دن اے کیونکہ کل سحری ہونی اے، پہلی سحری۔ اج جمعے دا دن اے، 28 فیب اور 1 مارچ نوں روزہ اے۔ ہاں جی، انشاءاللہ۔ میری طرفوں، مقدس دی طرفوں، جنت گل دی طرفوں اور امی جان دی طرفوں سب نوں رمضان مبارک۔ آمین۔ ثم آمین۔ چلو جی، ہن نا کمرے وچ نا پانی لگایا فرش نوں۔ تے ہن پنکھے چلا دے۔ ایہہ تے باہر دا بلب آ، انج چل گیا۔ ایہہ وی چلا نا۔ ایہہ آ ہن چلیا۔ لو جی ماشاءاللہ دو پنکھے چل گئے۔ دیواراں تقریباً ساڈی جی خشک ہو گئیاں تے فرش نوں اج دا دن لگے گا انشاءاللہ۔ کل جیہڑا اے نا جی اسی ایہنوں اندروں پوچا شوچا کر کے ایہدے اندر سامان رکھاں گے۔ جتیاں جی اسی باہر ہی لاہ کے آئے آں تاکہ اندر فرش تے نا مٹی نہ آئے، کیونکہ مٹی والا گھر اے، نالے بارش ہوئی اے تے مٹی تھلے گلی اے۔ بڑا شور کر رہے نیں پرندے۔ ماشاءاللہ جی، پرندیاں نوں وی رمضان دی بڑی خوشی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور ماشاءاللہ جی، روزے دی جیہڑی اسی تیاری کر رہے آں نا، تے اج جیہڑا اسی سالن تیار کرنا روزے دے وچ استعمال کرن واسطے، تے آلو تے اسی کر لیا کے رکھ لئے سی، تے جیہڑیاں اج نا گاجراں منگوائیاں تے آلو گاجراں جیہڑا سالن بناواں گے انشاءاللہ۔ باقی جو وی سحری دے وچ ہوئے گا نا، انشاءاللہ اپنے بھین بھراواں نال شیئر کراں گے۔ تے زیادہ تے ہوندا کہ دہی تے لسی زیادہ ہوندی اے استعمال۔ کمرے نوں جی پانی لگایا تے سارا پانی جیہڑا اوہ باہر آ گیا۔ ایہہ سارا کچڑ ہویا پیا۔ ایہہ دیکھو نا، تھلیوں پانی گیا وا، کارٹن کوٹن سارے تھلے خراب ہوئے پئے، پر ایہناں دی خیر ہیگی۔ اک دو دن مشکل ہیگی، جدوں فرش پکا ساڈا ہو جائے گا نا، اودوں پریشانی ختم ہو جائے گی۔ ایویں ای اے نا مقدس؟ چلو جی، ماں تے دھی دونوں لے کے آؤ گاجراں تے آلو، ایتھے چھلیے تے سالن دی بنائیے، کیونکہ سحری ٹائم سالن اپنے کول ہے نئیں۔ چلو ٹھیک۔ ٹھیک اے۔ شکر الحمدللہ جی، شکر الحمدللہ جی، ساڈی زندگی دے وچ فیر اللہ پاک نے رمضان سانوں نصیب کیتا اور ساڈی جنت گل دا پہلا رمضان اے۔ اور ساڈی جنت گل دے نال روزہ نا، پہلا روزہ۔ ہاں۔ الحمدللہ جی، کپڑے وی جیہڑے نا خشک ہو گئے تے کہندے تار تاں نئیں ٹنگنے چاہیدے، پر کی کریے، اندر میں کھولے سی نا تے سکے نئیں، اس کر کے فیر دھپ تے مینوں ٹنگنے پئے کپڑے۔ اوئے ایویں گلاں بنی ہوئیاں، تار تے نئیں ٹنگنے یا کی اے، کچھ نئیں۔ انسان دا ایمان ہونا چاہیدا، کچھ وی نئیں ہوندا۔ اسی تاں قرآن وچ نہ پڑھیا، نہ ہی سانوں قرآن وچ کسے نے دسیا۔ یعنی کہ سیانے کدے کدے نا پٹھیاں گلاں وی کر گئے ہوئے نیں۔ ایویں کہ سیانیاں دی گلاں، سیانے سچ کہیا، سیانے لازمی تے نئیں کہ سیانے ہی سچ کہندے سی کہ ہور نئیں کہندا۔ سیانے کدے کدے پٹھیاں گلاں وی کر گئے ہوندے نیں۔ کپڑے لٹکاؤنے نئیں، انج نئیں کرنا، اوہ نئیں کرنا، کچھ وی نئیں ہوندا۔ 4 دن بعد جا کے کپڑے خشک ہوئے تے ہن ایہناں نوں اندر سمیٹ کے رکھ۔ ہاں، ایہناں نوں سمیٹ تے نالے لیا سبزی سبزی، شاباش چھیتی۔ اوئے ہوئے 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 ہوئے، مقدس، جنت گل وچاری دی حال تاں سن لے، اللہ دی بندی اے۔ لیکن ایہہ پھڑ کے رکھ۔ روئی کنا جاندی اے وچاری۔ 2-2 منٹ بعد ایہنے دودھ پینا ہوندا۔ تے دودھ پیا لا اوہنوں، رجا لے۔ ہن جنا کو وچاری دا پیٹ آ، اونا کو پینا اوہنے۔ تے ہن فیر ایہنوں چک کے بیٹھی رہی اے۔ امی آؤندے، اوہنوں پھڑا تے آپ کم کر لا، فی الحال ایہنوں پھڑ لا، رو رہی اے۔ ٹھیک۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دیکھو جی کیویں لتاں مار رہی اے۔ اوہ کہندے نا، بچہ رووے نا، روانا چاہیدا، بچے نوں رونا چاہیدا۔ کہندے کہ جدوں تک رووے گا نا، تے رووے گا نئیں تے ودھے پھلے گا کس طرح؟ اس واسطے جیہڑا اے نا، ہن چک لئی، چپ ہو گئی۔ دیکھ لو جی، ایہدے کم دیکھ لو جنت گل دے۔ امی جان جی اودھر نہا رہے نیں، اوہ نہا کے آؤندے آ نا، تے فیر جنت گل نوں پھڑن گے تے فیر مقدس توں ہانڈی شانڈی لے ہوئیں، فی الحال ایہنوں پیٹ ایہدا بھر۔ کم دیکھ لو، ہن چکیا اے نا جنت گل نوں، تاں ہن چپ کر گئی اے۔ فیر روئی جا رہی۔ رو رہی اے۔ ہاں، زور بہت لاندی اے، مینوں تے نہیں سمجھ آندی۔ ماشاءاللہ جی، ساڈی جنت گل جیہڑی نا سوں گئی، نکے نکے پیراں والی، ہاں، نکے نکے پیراں والی۔ گاجراں جیہڑیاں مقدس اے ساریاں کٹ دیویں، ہیں، تاکہ 2 دن ہانڈی اپنی چل جاوے، ہیں۔ ٹھیک۔ سانوں جی ہن سمجھ نہیں آ رہی مقدس یار، ہن مینوں توں ایہہ دس، جیہڑیاں آہ اٹاں، ایہناں اٹاں نوں آپاں کتھے رکھاں گے؟ بچ گئی۔ کچن چ نہیں لانا، کچن نوں کمرہ نہیں بنانا۔ ہن میں اسیں سوچ رہے آں، جیہڑیاں آہ اٹاں نیں نا، ایہناں دا کوئی حساب کتاب لا لئیے، یا تاں کچن دے وچ ایہناں نوں اٹاں لا دئیے۔ نیانی امی کول وی ہن قابو نہیں آ رہی، جا امی کول وی رو رہی اے اوہ۔ جس طرح امی ہن پھڑی بیٹھے جنت گل نوں تے ہن وی اوہ رو رہی۔ ایہناں اٹاں دا اسیں چلو دو کولے بنا لواں گے، اک ایتھے کولا بن جائے گا تے اک ایتھے کولا بن جائے گا تے چھوٹا جیہا چھپرا اتے پا دیاں گے کچن دے۔ تے اٹاں تے باقی کافی ہیگیاں تے ایہناں دا کوئی حساب کتاب سانوں لانا ہی پینا ہیگا، کیونکہ اٹاں جیہڑیاں باہر رکھیاں تے باہر وی کوئی چک چک کے لے جاندے نیں، کیونکہ ریڑھیاں تے پھردے ہوندے آ، اوہ روڑے اٹاں چک کے رکھدے گلیاں چوں۔ فیر جدوں وی اوہناں ایتھوں لنگھیا کرنا، دو چار روڑے اٹاں چک لئیاں تے فیر ایہہ ساریاں ختم ہو جانیاں۔ ایویں ہی اگے پئیاں سی کسے دیاں اٹاں، اوہ وی ایداں ہی ختم ہوئیاں۔ الحمدللہ جی، سبزی تے میں کٹ کٹ لئی سی تے ہانڈی بنانی سی روزے واسطے۔ تے جدوں میں ہانڈی بنان لگی تے لکڑاں ہے نہیں سی، فیر اس کرکے نا اسیں 10 کلو لکڑاں جیہڑیاں نا منگوا لئیاں وا۔ تے ایہہ کہ سکیاں سکیاں لکڑاں مل گئیاں وا تے اگ جیہڑی نا ایہناں دی سوہنی بن جائے گی، اوہ ہانڈی جیہڑی جلدی بن جوگی۔ جے گلیاں ہوندیاں نا فیر ہونی دوسرا سالن جلدی بننا ہی نہیں سیگا۔ نالے کیونکہ بارش پئی اے نا، تے میں سوچیا کہ شاید گلا بالن نہ سانوں لب جائے۔ ماشاءاللہ جی، جیہڑا ایہہ رمضان جا رہیا نا، تے انشاءاللہ ایہہ ٹھنڈا رمضان ہونا، روزے جیہڑے نا پتہ ہی نہیں چلنا، روزے رکھاں گے، ٹھنڈے ٹھنڈے روزے رکھاں گے انشاءاللہ۔ امی وی ماشاءاللہ جیہڑے نا اوہ وی رمضان دی تیاری کر رہے، کیونکہ امی جی نہا نو رہے نیں کہ ماشاءاللہ کہندے کہ جی سویرے جیہڑا نا میں روزہ رکھنا۔ تے مقدس، توں روزہ رکھنا کہ نہیں رکھنا؟ پچھلی واری تے نا تسیں میرے تن روزے چھڈوا دتے سی، تے ایتکی جیہڑا میں کوئی روزہ نہیں چھڈنا، میں سارے روزے رکھنے۔ اوئے اللہ دی بندی اے، چھوٹی جیہی بچی اے، دودھ دینا اوہنوں، توں فیر کی روزے رکھیں گی؟ اللہ ہمت دو۔ چلو، دیکھ لواں گے، اللہ خیر کرے گا۔ کیونکہ نالے جی سال سچ، جیہڑی جنت گل اے، اوہ جی ساڈا ڈبے دا دودھ وی پیندی اے تے مدر فیڈ وی پیندی اے، کیونکہ مدر فیڈ نال جدوں رجدی نہیں اے نا، فیر اوہنوں سانوں ڈبے دا دودھ پیانا پیندا۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ انشاءاللہ۔ توں وی رکھ لئیں روزہ۔ ٹھیک اے۔ جیہڑی شیٹ اے نا، اس کرکے کھول دتی کیونکہ جداں جداں شام ہوندی اے نا، بارش ہو کے ہٹی اے نا، تے گلا تھاں وا تے ٹھنڈ ہوندی اے، تے میں کہیا چھوٹی نوں ٹھنڈ نہ لگ جاوے جنت گل نوں، تے اس کرکے جیہڑی اے ایہنوں تے پتل نوں چھڈ دینی۔ تے ساری جیہڑی نا پتل گندی ہوئی پئی اے تے دھونی پینی اے۔ ماشاءاللہ جی، جیویں جیویں رمضان شروع ہویا نا، میں کہیا تھوڑی جیہی گوڈی کر دئیے۔ آہ دھنیا ہو رہیا، دھنیا دے بیج اسیں بویا سی، تے میں کہنا کہ چلو ہو جائے گا نا، تے انشاءاللہ جیہڑی نیکسٹ ہانڈی بناواں گے نا، اوہدے وچ اسیں اپنا گھر دا دھنیا پاواں گے۔ تے ایہہ بوٹا تاں بالکل ہی سک گیا۔ نہیں، نہیں یار، آہ پھل کڈھ رہی مقدس۔ ہاں۔ آہ دیکھ، آہ پھل ماشاءاللہ کڈھ رہیا۔ میں تاں کہیا سک گیا۔ بیل اپن ہن تسیں نا بیل آ دیکھو کڈی سوہنی ہن۔ کیہڑی بیل؟ آہ دیکھ۔ آہ بیل اے؟ ہاں جی۔ ایہہ کاہدی بیل اے؟ ایہہ دیکھو کڈی زیادہ ہو گئی۔ ایہہ تینوں کیہنے کہیا بیل اے؟ اوہ گھاہ بوٹا اے، بوٹا اے ایویں۔ تینوں کیہنے کہیا بیل اے؟ بیل اے۔ تینوں نال اک پھل والا بوٹا وی اے۔ کیہڑا؟ آہ جیہڑا، ہاں۔ ہیں؟ ہاں، سافٹ جیہا۔ پتہ نہیں ایہہ بیل اے کہ نہیں بیل اے۔ اک بیل اے، اک پھل۔ چل میں چوکی کر لین دے، فیر بعد چ کردے آں۔ اللہ۔ الحمدللہ جی، سبزی تے میں ساری کٹ لئی اے تے ہن دھو کے تے فٹافٹ ہانڈی جیہڑی بنا لینے، کیونکہ صبح روزے دے وچ استعمال کرنا میں، سالن تے بالکل ختم ہو چکیا وا تے رات وی ہو جائے گی ہانڈی تے صبح the time we ہو جائے گی۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جے اسیں ولاگ وی نال بناندے رہے نا، ہانڈی وی بناندے رہے، تے فیر ایہہ کہ ولاگ جیہڑا نا دوسرا ہانڈی جیہڑی نا رہ جانی اے، اس کرکے دیر ہو جانی، تے اس لئی ایتھے اینڈ کردے۔ انشاءاللہ ملاں گے نیکسٹ ولاگ دے وچ۔ سحری ٹائم انشاءاللہ۔ تے تسیں ساڈی ویڈیو دے نال جڑے رہنا۔